اللہ دے کن فیکون دیاں قدرتاں دا مالک ہے ہر شے دے قادر قدیر ہے تو ہر شے دے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا پانی اٹھے زمین کھلی آر دینا تھما باجا سمان ٹھکا دینا کوئی آگے دا بھورا لیر تردہ تو پیغمبری کر عطا دینا میں قربان جا تیریاں قدرتا تو کدی ایو جے چکر چلا دینا حضرت مریم دی کرن صفائی بدلے حضرت عیسیٰ نو بولن سکھا دینا بچے جمدے کدی نہیں بول دینے پر تو ایسے بھی ڈکا دینا حضرت یوسف تے جدو بہتان لگ دے انہوں نے اہل دا بندہ بلا دینا مائی عائشہ تے جدو بہتان لگ دے او دو آپ شماد تا چاہ دینا بڑیاں بڑیاں دے توڑ غرور دینا اکڑ کھانا دی اکڑ گواہ دینا کرون کافر نو سنے خزانے آدے تو ویچ زمین دن سا دینا ابرا کافر بیت اللہ نو ڈھون آیا ابابیلہ نو حکم سنا دینا او چونچہ جو ککرا گیران دینے پر تو انہ دے بمب بڑا دینا اگر ہاتھی نو مار نہ ہوئے مقصد ان دے سنت کیڑی لڑا دینا بھلا ہاتھی دے کیڑی دی کی نسبت اپنے قدرت دے مندر بھی کھا دینا نہ پوچھن تے آنے تے نہ پوچھے کی سالی ادھا لگا دینا اگر پوچھن تے آنے تے پل اندر نانی سبنے یاد کرا دینا جس دریاؤں تو موسیٰ نو پار کرنا ان دے ویچ فیرون ڈوبا دینا کسے قسم دا خوف نہ ڈر تینو اپنی پیدا ہی کر رضا دینا تیری صفت مال کا مکھنی نہیں بلوچ اپنی گل مکاد اللہ کن فیکون دیا قدرت دا مالک ہے کہ نہیں